میریاں بھیناں تے انہاں واسطے جیہڑا پیغام نیں، ایہہ تھوڑا جیہا اس ویڈیو نوں لازمی ویکھن، کیونکہ انہاں دے واسطے بڑا ہی اہم میں ایہدے وچ پیغام دتا ہے۔ تے اک چند ویڈیو وی وکھاوندا پیا، جیہڑی آہ سامنے تصویر ہے، ایہہ اینڈ چ وکھاونی ہے۔ تے لازمی تہاڈے واسطے ویکھنا ہے، بڑی ضروری ہے۔ تے تہانوں نکی جیہی گل دسن لگا ہاں، تے بندے آ تھوڑا جیہا نا صبر وی نہیں کردے، تے جس ٹائم شادی شودی کر رہندے نا اپنی کسے دی، اوہدی یا اپنی کڑی دی یا اپنی بھین دی، اس توں بعد تھوڑا صبر نہیں کردے کہ صبر دا تے نہیں پھل مٹھا وی ہوندا ہے، لیکن صبر کرنا وی ضروری ہوندا ہے۔ تے میں گل ایہہ کرنا چاہنا، اگر جتھا تسی اپنی بیٹی دی شادی کر چھڈی آ، تے اوتھا اگر تہاڈی، ویکھو نا، تسی سب نالوں اچھا بندہ سمجھیا اونوں تاں تسی رشتہ دیندے پئے ہو۔ بندہ انجے کوئی اپنے جگر دا ٹکڑا کسے نہیں دے سکدا، نہ ہی دیندا ہے۔ جس ٹائم تہاڈا دل مطمئن ہے، تسی اچھا ہن سمجھدے ہو، اوتھے جا کے تسی اپنی بچی دا رشتہ دے لیندے ہو۔ لیکن اس توں بعد جس ٹائم تھوڑے جیہے مشکل حالات کسے تے آ ویندے نیں تے اس ٹائم توں لڑائیاں شروع ہو ویندیاں نیں۔ تے اس ٹائم خاص طور تے میریاں بھیناں تے انہاں واسطے جیہڑا پیغام نیں، ایہہ تھوڑا جیہا اس ویڈیو نوں لازمی ویکھن، کیونکہ انہاں دے واسطے بڑا ہی اہم میں ایہدے وچ پیغام دتا ہے۔ تے اک چند ویڈیو وی وکھاوندا پیا، جیہڑی آہ سامنے تصویر ہے، ایہہ اینڈ چ وکھاونی ہے۔ تے لازمی تہاڈے واسطے ویکھنا ہے، بڑی ضروری ہے۔ تے ویکھو، خاص طور تے میں اپنی بھیناں دے اگے ریکویسٹ کردا ہاں، جتنیاں وی ہن معاشرے چ ویکھو، جتنیاں وی بھیناں بیٹیاں ہن نا، انہاں دے اگے ریکویسٹ ایہہ ہے، اگر تہاڈی شادی ہو ویندی ہے نا، جتھے تسی چلیاں جاندیاں ہو، اگر تسی اوتھے رہندیاں ہو، کجھ دناں بعد کوئی مشکل حالات آ ویندے نیں، تہاڈے مطلب گھر والا تہانوں اخراجات تھوڑے کم کر چھڈدا ہے، جو کجھ وی ہو ویندا ہے، لیکن ایہہ یاد کریا ہے، جا کے اپنے پچھاں آہدے نہیں، اپنے پیکیاں نوں جا کے نہیں دسنیاں ایہہ گلاں۔ ایہہ اپنے گھر دی گل اپنے وچ رکھنی ہے۔ تے انشاءاللہ جس رب مشکل لیاندی ہے تے اس رب مشکل ختم وی کرنی ہے۔ تے میں نا اس دے تھوڑی ویڈیو اس واسطے بنانا چاہندا ہاں کہ اج دے معاشرے دے وچ جیویں میں حالات ویکھدا پیا، میرا پچھلے دن عدالتاں وچ چکر لگا ہے، ہزاراں لوگ میں ایسے ویکھدا ہاں جیہڑے اس معاملے واسطے عدالت چ وڑے ہوندے نیں، ساڈی بچی نوں خرچہ نہیں دیندا، ساڈی بچی نوں ایہہ نہیں دیندا۔ یار ویکھو، جس ٹائم تسی اوہنوں اپنا پتر بنا کے اپنی دھی دے چھڈدے ہو، تے تسی خرچیاں دے تھوڑے بھکھے رہ گئے۔ یار، اوہ جس ٹائم تہاڈے مٹھیاؤ، جس ٹائم اگلا بندہ اپنے گھر لیندا ویندا، اپنی عزت بنا کے لیندا ویندا ہے، اس ٹائم اوہ سارا کجھ کرسی وی تے کرنا وی ہوندا ہے۔ لیکن اعتبار بنانا عورت دا کم ہوندا ہے۔ اگر عورت اعتبار اپنا بناندی ہے تے خاوند کدی وی کسے ہور جگہ تے منہ نہیں ماردا، خاوند کدی وی اوہدے نال مطلب کہ غلط کم نہیں کردا، مطلب کدی وی اوہدے نال کسے قسم دا کوئی اوہ نقصان نہیں پہنچاوندا۔ لیکن اک شرط ہے کہ عورت نوں اپنا نہیں جیہڑا اعتبار بنانا چاہیدا ہے۔ مشکل حالات آون، تنگ حالات آون، تاں وی اپنے خاوند دا ساتھ دینا ہوندا ہے۔ جس ٹائم تہاڈی شادی ہو ویندی ہے نا، اس توں بعد اتنا حق تہاڈے ماؤ پیو دا وی نہیں ہوندا جتنا خاوند دا ہوندا ہے۔ تے خاوند دے نال محبت تہاڈی ہونی ضروری ہے۔ جتھے آ کے تہاڈا خاوند گل کرے، اوتھے بے شک ماؤ پیو دی گل نوں پچھاں رکھ چھڈو۔ آکھو، جے کجھ اس آکھیا ہے، میرے خاوند آکھیا، میرے گھر والے آکھیا، میں اوہ کرنا ہے۔ تے تہاڈی زندگی کامیابی تے کامیابی تہاڈا مقدر بن ویسی۔ جتھے تہاڈے ماڑے حالات نیں، اوتھے چنگے وی ہو ویسن۔ تے میں تہانوں جیہڑی ویڈیو نال وکھاونی ہے نا، ایہہ تسی لازمی ویکھنا۔ خاص طور تے ایہہ ویڈیو میں لاؤن اس واسطے لگا ہاں، ایہہ ویڈیو خاص طور تے میریاں بھیناں واسطے ہے، بھیناں بیٹیاں ساریاں واسطے ایہہ ویڈیو ہے کہ اس ویڈیو لازمی اک واری ویکھن۔ اس توں ویکھ کے، ایہہ نہیں کہ ویکھ کے چھوڑ دینی، ایہدے تے نصیحت اختیار کرن، ایہنوں ویکھن، ایہدے تے عمل کرن۔ میں ویڈیو اس واسطے تہانوں وکھاونی ہے۔ تے صرف چھوٹی جیہی گلاں توں گھر دی لڑائی جھگڑے ودھ ویندے نیں، لیکن گھر توں گھر اجڑ جاندے نیں۔ ایہہ صرف چھوٹیاں موٹیاں گلاں ہوندیاں نیں، ایہہ گلاں کوئی نہیں ہوندیاں نیں۔ اپنی زندگی گزارو، زندگی دے نال اچھے تعلق قائم کرو تے انشاءاللہ اللہ تعالیٰ رزق چ برکت وی پاوندا ہے۔ تے اللہ تعالیٰ دے کول ہی اختیار ہے، اللہ تعالیٰ کسے نوں زیادہ دتا ہے، کسے نوں کم دتا ہے۔ تے لیکن کجھ وچ گلاں ایسیاں وی ہوندیاں، اللہ تعالیٰ آزمائش وی کر لیندا بندے کولوں کہ بندہ کیا میں تھوڑا دیواں، میرا شکر ادا کردا ہے کہ نہیں کردا۔ اللہ تعالیٰ زیادہ دے کے انہاں کول وی آزمائش لیندا ہے، کیا میں ایہنوں زیادہ دتا ہے، ایہہ میرے در تے آوندا وی ہے، میرے در تے سجدہ دیندا ہے یا میرے در تے خرچ کردا وی ہے یا کوئی نہیں کردا۔ ایہہ دو ترے چیزاں جیہڑیاں نیں، ایہہ اللہ اپنے کول رکھدا ہے، بندے نوں آزماؤنے واسطے وی کردا ہے۔ لیکن اتھے آ کے گھراں وچ لڑائیاں ہو ویندیاں نیں، عورتاں جیہڑیاں نیں اوہ گھروں نکل کے عدالتاں تک اپڑ ویندیاں نیں۔ عدالتاں تک لیوین والا انہاں نوں کون ہوندا اے؟ انہاں دیاں ماواں لے ویندیاں نیں تے اوتھوں کم خراب ہوندا اے، اپنے دیو دا گھر اجاڑ چھڈدے نیں۔ ایہہ نہیں نا پتہ ہوندا جس ٹائم عدالتاں چ وڑدے پئے آں، کس واسطے وڑدے پئے آں۔ جی ساڈی دھی ہن خرچہ نہیں دیندا، تے لکھ لعنت اے تہاڈے اتے جس تہاڈی دھی رکھی اے۔ کیا اوہنوں روٹی نہیں دیندا؟ کیا اوہنوں کپڑا جتی نہیں دیندا؟ سارا کجھ دیندا ہوسی، لیکن مڑ وی صرف اک چھوٹی جیہی ضد تے انا دی وجہ توں ایہہ کم کر چھڈنے۔ تے مٹھیاؤ، اج دی جیہڑی ویڈیو اے نا، خاص کر ایہہ میں تہانوں وکھاونا چاہنا ہاں کہ تسی اس نوں نرا ویکھنا نہیں، اینوں ویکھ کے ایہدے تے عمل وی کرنا اے۔ حقیقت میں تہانوں ہر ویڈیو وچ ایہہ گل میں کردا، حقیقت میں دسدیاں رہنا، بے شک جو کجھ مرضی ہو جاوے، حقیقت توں میں پچھے نہ ہٹساں۔ تے ہن اک وار تسی ایہہ ویڈیو ویکھو نا۔ السلام علیکم دوستو، یہ کوئی بوائے فرینڈ اور گرل فرینڈ نہیں ہے، یہ میاں بیوی ہیں اور یہ بہت ہی اچھے ہیں اور بیچتے یہ لچھے ہیں۔ میں چاچا جی نوں پچھیا اور چاچی اپنی نوں پچھیا کہ میں کہیا چاچی، ویسے تے اج کل دے دور چ اگر بندہ اپنی بڈھی نوں خرچہ نہ دیوے تے بڈھی فوراً بھج جاندی اے اپنے ماں پیو دے گھر یا اوہدے کول طلاق لے لیندی اے، تے توں تے میں کہیا عرصے توں نال نبھا رہی ایں۔ تے چاچی نے بڑا خوبصورت جواب دتا کہ پتر وکیل صاحب، نبھان والیاں نا بھکھے وی نبھا لیندیاں، تے جنہے نہ نا نبھانا ہووے اوہ رج کے وی نہیں نبھاندی۔ تو چاچی ہمارے چاچو کا ساتھ نبھاتی ہے، ساتھ لچھے بھی فروخت کرتی ہے اور رات کو اکٹھے پیسے کر کے ساڈے چاچے نوں دیندی اے۔ تے چاچے دی شکایت وی اج لا رہی سی کہ سارے پیسے کول رکھ لیندا اے تے مینوں نہیں دیندا۔ تے اج میں چاچے نوں کہیا، چاچا جی، میری چاچی نوں کھلا خرچہ دیا کرو۔ بات سنانے کا مطلب صرف یہ ہے کہ جو خواتین رزق ہونے کے باوجود یا جنہیں ایک دو دن کھانا نہ ملے اور اپنے شوہروں سے جان چھڑوا لیتی ہیں، ان کے لیے ایک بہت بڑی مثال ہے کہ اپنے بندے کے ساتھ کھڑے ہو کے محنت بھی کر رہی ہے اور خوشی کا وقت ہو یا غمی کا وقت ہو، بھوک کا وقت ہو یا درد کا وقت ہو، یہ ساتھ کھڑی ہے عورت، اور یہ ایک بہت بڑا پیغام دے رہی ہے تمام خواتین کے لیے کہ اگر مرد پہ کوئی مشکل وقت آئے تو اس کا ساتھ نہ چھوڑا کریں۔ شکریہ۔